إذهما في الغار آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ایک باری ذرا درود پڑھو الصلاۃ والسلام علیہ. سارے یار حضور دے سونے نے، سارے یار حضور دے سونے نے، پر یارے غار دیاں کیا باتاں نے. اچھی بولو ذرا سبحان اللہ. سارے یار حضور دے سونے نے، پر یارے غار دیاں کیا باتاں نے. کیتا پیار نبی نال پڑھیا نے، پر او دے پیار دیاں کیا باتاں نے. کیتا پیار نبی نال پڑھیا نے، پر او دے پیار دیاں کیا باتاں نے. صدیق دی آلہ ہستی ہے، چڑی عشق نبی دی مستی ہے. صدیق دی آلہ ہستی ہے، چڑی عشق نبی دی مستی ہے. ڈنگ مار کے سپ اے خود آنکھے اور پہرے دار دیا کیا باتاں نے. جنوں پنج تن نال پیار نہیں، جنوں پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں. جنوں پنج تن نال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں. جڑا جان یاراں دا یار نہیں، او جنت دا وی حقدار نہیں. میرے کریم آقا علیہ السلام دے غلاموں ایک گل، سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ اماں ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سرکار دا سنے ارورے اور اماں پاک دی گود. کتنا پیار ہے آپس میں میاں بیوی دا. ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس طرح ستاریاں والے دیکھیا، فرمایا یا رسول اللہ ذرا اے دسو نا ستاریاں جنیاں نیکیاں کس دیاں ہیں. ستارے جنیاں نیکیاں کتیاں نے. جدو انی گل میرے کریم آقا نے سنی نا تو فرمایا عائشہ ستاریاں جنیاں نیکیاں میرے عمر فاروق دیاں نے، میرے فاروق دیاں نے. جدو انی گل دھی نے سنی نا تے تیاں ویسے باپ نال بڑا پیار کردیاں نے، پریشان ہو گیاں. میرے آقا نے فرمایا عائشہ پریشان کیوں ہوئی ہیں؟ فرمایا سونیا میں کیسی شاید میرے ابے دا نام لے لو، میرے ابے دا نام لے لو. تو میرے کریم آقا نے فرمایا عائشہ پریشان نہ ہو، 3 راتاں تے 3 دن جیڑا تیرا پیو کام کردا رہیا نا اج تکر کسے نے نہیں کیتا. او ستاریاں نالوں بھی زیادہ بھاری نیکی ہے. او نیکی کی سی؟ او نیکی کی سی؟ او اکو ہی نیکی سی کہ سرکار دے بدوہا دے چہرے دی زیارت ابو بکر کردے رہے سی. اسے گلو سخی سلطان العارفین بولے آپ فرماتے ہیں اے تن میرا جچشابہ ہوئے تن مرشد دیکھ نراجہ لولو دے اے مڈ لکھا لکھ چشمے ایک گھولا دے ایک وکا جا اتنا بٹھیا ومن صبر نیاوے جب ہور کسے وال کی پاچا مرشد